یعنی محدثین نے لکھیا ہے. دوسرا اطفیر یعنی عین دے نال تطفیر یعنی بادشاہ مصر دا اللہ اکبر کبیرہ انہیں اس بچے حضرت یوسف علیہ السلام کو خریدیا ہے تے خریدیا سونا چاندی ریشم درم و دینار ہم وزن تے اللہ اکبر تے حضرت یوسف علیہ السلام اس قبرستان دے اندر موجود نے کہ جس قبرستان دے اندر انہاں دی والدہ یعنی اودی قبر ہے تے نبی یوسف علیہ السلام لبدیاں انہاں نو جدوں اس قبرستان دے اندر رات دا ٹائم ہو جاندا ہے تے جا کے دیکھیا ہے کہ حضرت یوسف علیہ السلام اس قبرستان دے اندر یعنی موجود نے تے نبی یوسف علیہ السلام نو او جڑا ملہی اسود نامی بندہ ہے کہ جن نے حضرت یوسف علیہ السلام نو خریدیا ہے تے جا کے حضرت یوسف دے منہ تے چانڈ ماردا ہے تے نبی یوسف زمین تے ڈگ پئے. اللہ اکبر. او ملہی نامی بندہ انہیں چانڈ ماری زمین تے جدوں ڈگے تے تانا ماریا کہنے لگا کہ سانو تے پہلے پتہ ہے کہ تو جھوٹا بھی ہے تو خائن بھی ہے تے تو پگوڑا بھی ہے. انہیں پگوڑا اس واسطے کیا سی کیونکہ جدوں میں پچھلے جمعے دے اندر دسیا ہے کہ جدوں بھراواں نے ویکھیا سی نا چند کھوٹے سکیاں دے اندر تے بھراواں نے بات کہی سی کہ اے پگوڑا ہے تے اے اینو مقرر کیتا سی ملہی اسد نامی بندے نو کہ تو اے دا دھیان رکھنا ہے کہ تے یوسف نس نہ جائے اے بچہ نس نہ جائے. اللہ اکبر. ایدی تو رکھوالی ایدا تو سیکورٹی گارڈ ہے. اللہ اکبر کبیرہ. تے نبی یوسف علیہ السلام آسمان وال نگاہ اٹھاندے نے اپنے اللہ دے کولوں دعا کردے نے آندے نے اللہ ہن تے اخیر ہی ہو گئی ہے او پرام مینوں مارن والے مارن تو بعد مینوں خوں دے اندر سٹیا تے باہر کڈیا اور مینوں فروخت کر دیتا گیا ہے. ہن بھی طرح طرح دے میرے تے ظلم ہوندے نے پئے تے نبی یوسف علیہ السلام کہن لگے اللہ میں زمین تے کلا واں تے تو عرشاں تے کلا ہے. اللہ اکبر. تے محدثین نے لکھیا ہے لال نیری چل پئی گرم ہوا لال نیری انہاں دے خیمے ٹوٹ گئے خیمے اکھڑ گئے. اللہ اکبر. سارے وہ علاقے والے یعنی وہ خیمے والے انہاں دا بڑا برا حشر ہویا ہے تے نبی یوسف علیہ السلام دے نال انہاں نے معافی منگی صلح کی تھی. تے آؤ نا پہ دوستو ساتھیو میں تساں حضرات دے سامنے جس بات دا تذکرہ بیان کرنا چاہنا اللہ دا قرآن کہہ رہا ہے وَقَالَ الَّذِي اشْتَرَاهُ مِن مِّصْرَ لِامْرَأَتِهِ أَكْرِمِي مَثْوَاهُ عَسَىٰ أَن يَنفَعَنَا أَوْ نَتَّخِذَهُ وَلَدًا وَكَذَٰلِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ وَلِنُعَلِّمَهُ مِن تَأْوِيلِ الْأَحَادِيثِ وَاللَّهُ غَالِبٌ عَلَىٰ أَمْرِهِ وَلَٰكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَعْلَمُونَ. ایک قافلہ جدوں مصر کی طرف گیا تے مصر وہ شہر ہے جتھے بڑے بڑے انبیاء جلوہ کار ہوئے. حضرت موسیٰ علیہ السلام اس مصر شہر کے اندر پیدا ہوئے. آؤنا پہ دوست کو ساتھی ہو یہ جڑا قافلے دا امیر ہے قافلے دے امیر دے گھر دے اندر حضرت یوسف علیہ السلام ایک دن دو دن اللہ اکبر کبھی ٹھہرے رہے تے مصر دے اندر ایک منڈی لگ دی ہے. اس منڈی دے اندر حضرت یوسف علیہ السلام نو لے کے جایا گیا ہے. خریدن والے بڑے نے مشہوریاں ہو چکیاں نے. اللہ اکبر کبیرہ. تے جڑا بندہ آواز لگان والا ہے وہ آواز لگاندا ہے آندا کہ یا ایھا الناس من یشتری یا غلام حسینا. اے لوگو اے جڑا غلام ہے بڑا خوبصورت غلام ہے. اے غلام بڑا خوبصورت ہے. اللہ اکبر. پورے مصر دے اندر
جدو حضرت یوسف علیہ السلام دی یعنی بولی لگائی گئی اللہ اکبر تے منڈی دے اندر یہ بات کہی گئی کہ یہ بچہ ان فروخت کرنا ہے، بچہ بڑا خوبصورت ہے۔ تے دوسرے نمبر تے یا ایوہ الناس من یشری یا غلام لبین، اے جڑا غلام عقل مند بھی بڑا ہے تے پہلے نمبر تے حسین بھی بڑا ہے، دوسرے نمبر تے جڑا یعنی اے غلام ہے اے یعنی عقل مند بھی بڑا ہے تے اے جڑا غلام ہے بڑا اونچے خاندان دا کو بچہ ہے۔ اللہ اکبر۔ تے حضرت یوسف علیہ السلام اس جگہ تے بھی رو پئے تے روندیاں روندیاں کہ جنہیں بولی لگائی انہوں کہنے لگے تو انج لان نہ کر بلکہ تو یہ کہہ کہ ہاذا غلام، یہ جڑا غلام ہے غریباً، یہ غلام بڑا غریب ہے۔ اس طرح دی تو آواز لگا۔ اللہ اکبر۔ بہرحال عزیز مصر جنہ دا نام یعنی قطفیر، یعنی ایک نام اے یعنی محدثین نے لکھیا ہے، دوسرا اطفیر یعنی عین دے نال، قطفیر یعنی بادشاہ مصر دا۔ اللہ اکبر کبیرہ۔ انہیں اس بچے حضرت یوسف علیہ السلام کو خریدیا ہے تے خریدیا سونا چاندی ریشم درم و دینار ہم وزن۔ گل سمجھ آ رہی ہے نا؟ درم و دینار سونا چاندی تے ریشم یعنی ہم وزن، کہ ایک پلے دے اندر نبی یوسف نو رکھیا گیا، دوسرے پلے دے اندر سونا چاندی درم و دینار رکھے گئے، ہم وزن حضرت یوسف علیہ السلام یعنی فروخت ہوئے نے مصر دے بازار دے اندر۔ سب نالوں زیادہ غلام اگر زیادہ قیمت دے اندر اگر کوئی بکیا تے حضرت یوسف علیہ السلام دی بولی لگی ہے۔ ہم وزن اللہ اکبر حضرت یوسف علیہ السلام نو عزیز مصر نے خریدیا تے خریدن تو بعد اپنی بیوی نو کہندا ہے این فانا، یہ جڑا بچہ ہے یہ سانو یعنی فائدہ دے گا، نفع دے گا، او نتخذہ ولدا، کہ اسا اینو اپنا بیٹا بنا لواں گے۔ کیونکہ جڑا عزیز مصر سی او دے گھر اولاد نہیں سی تے تانوں پتہ ہے کہ جن دے گھر اولاد نہ ہوئے انہاں نوں بچیاں نال بڑا پیار ہوندا ہے۔ یہ ساڈا معاشرہ ہے کہ جنہاں دی اولاد نہیں تے بچے ماڑا جا بھی شور کرن تے بڑا سر پیڑ ہوندا ہے، یار بچے شور کر تے اپنی بیوی نوں کہن لگا جڑا بچہ ہے یہ فائدہ دے گا تے اسی انہوں اپنا بیٹا بنا لواں گے۔ اللہ فرماتے ہیں وَكَذَلِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ، کہ اسا حضرت یوسف علیہ السلام نو جگہ دیتے وَلِنُعَلِّمَهُ مِن تَعْوِيلِ الْأَحَادِيثِ، تے خواباں دی تعبیر دا علم اللہ نے نبی یوسف نو سکھا چھڑیا ہے۔ وَاللَّهُ غَالِبٌ عَلَىٰ أَمْرِهِ وَلَٰكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَعْلَمُونَ، تے اللہ دا جڑا حکم ہے او غالب ہے لیکن اکثر لوگ نہیں جانتے۔ وَلَمَّا بَلَغَ أَشُدَّهُ آتَيْنَاهُ حُكْمًا وَعِلْمًا وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ وَلَمَّا بَلَغَ أَشُدَّهُ آتَيْنَاهُ حُكْمًا وَعِلْمًا وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔